ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ رب العالمین ساڈا اللہ دے گھر دے اندر آنا، خطبہ جمعہ سننا سنانا نجات دا سبب بنائے۔ ایک دعا ہے کہ جو بیمار مسلمان نے اللہ پاک انہاں نوں مکمل شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، اور جڑی اکھاں دی بیماری آج کل عام ہو چکی، اللہ پاک ہر ایک مسلمان دی اس بیماری دے کولوں حفاظت فرمائے۔ فیاض عرف منا انہاں دی بیٹی بیمار ہے، مکمل طور تے اللہ پاک انہاں نوں شفائے کاملہ عاجلہ عنایت فرمائے۔ جو مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک صحیح اور حق بیان کرن دی توفیق عطا فرمائے،
اس مقام تے اللہ پاک نے اپنے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ دا ذکر خیر کیتا ہے، آپ دی عظمت اور شان اللہ پاک نے بیان فرمائی۔ ربیع الاول دا پہلا جمعہ 5 تاریخ ہے اج۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے نال زبانی کلامی محبت دا ثبوت پیش کرن دے نال زبانی کلامی محبت دا اظہار کرن دے نال نہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا حق ادا ہوئے گا، آپ خوش ہون گے، اور نہ ہی اللہ پاک نے راضی ہونا۔ نبی پاک دی زندگی اسوہ حسنہ ساڑے واسطے طریقہ اور نمونہ ہے۔ جس نے نبی پاک علیہ السلام دی قدر کیتی، ادب کیتا، احترام کیتا، پھر اس ادب اور احترام دا جو تقاضا سی اس نو پورا کیتا، یعنی نیک اعمال کیتے، نبی علیہ السلام دی سنت دے مطابق اللہ دے حکم دے نال، پھر اللہ بھی راضی اور اس دا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم بھی راضی۔ نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے جو مقام، جو مرتبہ، جو فضیلت عطا فرمائی، وہ ایک الگ ہی اللہ پاک نے عطا فرمائی۔ آپ بڑے بلند، بڑے عرفہ اور اعلیٰ، بڑے مقام و مرتبے والے، عظمت اور فضیلت والے نبی نے۔ دعا ہے کہ اللہ پاک سانو نبی علیہ السلام دی سچی محبت نصیب فرمائے۔ نبی پاک علیہ السلام دی پہچان اور کیڑے کیڑے مقامات اور کیڑیاں چیزاں نے نبی علیہ السلام دے مقام و مرتبے نو پہچانے۔ نبی علیہ السلام دی عظمت نو سمجھے، آپ نو پہچان کے نبی علیہ السلام دی قدر کیتی ہے، ادب کیتا ہے، احترام کیتا ہے۔ وہ کیڑی مخلوق ہے کہ جنہوں نبی علیہ السلام نے صرف ایک بار فرمایا تے انہوں نے فوراً آپ دے سنن تو بعد فوراً آپ دی بات نو منیا۔ دعا ہے کہ اللہ پاک مینوں اور آپ سب نو ایسا ہی بنا دے کہ اسی بھی نبی پاک علیہ السلام دی بات نو منن والے بن جائیے۔ اللہ دے پیارے پیغمبر دے نال محبت دا اظہار، ہر چیز نبی علیہ السلام نو پہچان گئی کہ آپ دا مقام و مرتبہ کیا ہے۔ تو اللہ پاک نے قرآن مجید دے اندر فرمایا کہ میں اپنے پیغمبر علیہ السلام نو کی بنا کے بھیجیا ہے۔ نبی علیہ السلام نے محنت کیتی ہے، جنہاں نے نبی علیہ السلام نو پھر تسلیم کریا، منیا، انہاں نو پھر اللہ پاک نے مقام بھی بڑا عطا کیتا ہے۔ اس مقام تے اللہ پاک نے اپنے پیغمبر دی تعریف کیتی اور کی فرمایا۔ اللہ نے اپنے کلام دے اندر، قرآن مجید دے اندر فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے فرمایا، اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے نبی، میں اللہ پاک نے تینوں سب تو پہلے اللہ پاک نے اپنے نبی نو رسول بنا کے بھیجیا، اپنے پیغمبر نو اپنا نبی بنایا،
فرمایا میرے پیارے پیغمبر علیہ السلام انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، اے میرے نبی اساں تینوں اللہ پاک فرما رہے نے اساں تینوں سب تو پہلے گواہی دین والا بنایا تے دوسرے نمبر تے فرمایا تینوں خوشخبری بشارت دین والا، تیسرے نمبر تے فرمایا اے میرے نبی اساں تینوں ڈران والا بنا کے بھیجے آئے۔ اللہ پاک نے فرمایا کہ اے میرے نبی اساں تینوں بھیجیا گواہی دین والا بنا کے، تینوں بھیجیا خوشخبری دین والا بنا کے، تینوں بھیجیا ڈران والا بنا کے۔ اللہ پاک دی انہاں دے سامنے تصدیق کر دے کہ صرف ایکو ہی اللہ وحدہ لا شریک ہے، تو انہاں نو توحید دی طرف بلا کے لیا، گواہی بنا کے اللہ پاک نے گواہ بنا کے نبی نو بھیجیا۔ نبی صرف ایکو گل دی گواہی دیندا ہے، اشہد اللہ الہ الا اللہ، کہ اللہ دے علاوہ کوئی معبود برحق نہیں، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ فرمایا میرے نبی اندی تساں جا کے گواہی دے دیو۔ دوسری بات فرمائی تو انو خوشخبری دین والا بنا کے بھیجے ہے، تے خوشخبری جڑا اللہ پاک دی توحید نو من لوے، اللہ پاک دے ایمان لے آئے، نبی پاک علیہ السلام دا سچا امتی بن جائے، پھر ان دے واسطے خوشخبری کیے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا۔ فرمایا میرے پیارے نبی جیڑا تیرا امتی اپنی زبان تو کہہ دے وے بے شک ساڈا رب اللہ ہے، تے پھر ان دے اوتے استقامت اختیار کر لوے، ثم استقاموا ان دے اوتے پکا ہو جائے، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا۔ فرمایا ان دے اوتے استقامت اختیار کر لوے، پکا ہو جائے، جنیاں مرضی تکلیفاں پہنچ جان، جننے مرضی دکھ پہنچ جان، جنیاں تکلیفاں آ جان، اپنی جان تے برداشت کر لوے، لیکن کلمہ نہ چھڑے۔ فرمایا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، انہاں نو پھر اللہ پاک دی جنت دی خوشخبری ہے۔ نبی اللہ پاک دی جنت دی خوشخبری دین آیا ہے، تے تیسرے مقام تے فرمایا اے میرے نبی اساں تینوں ڈران والا بنا کے بھیجے ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنی امت نو آ کے اللہ پاک دی توحید دسی، جہنم دے حالات دسے، جنت دیاں نعمتاں دسیاں، جنت دا سکھ تے چین اپنی امت دے سامنے بیان کیتا، تے جہنم دے برے حالات، جہنم دیاں تکلیفاں، جہنم دے اندر جو مصیبت جو تکلیف پریشانی ان دے تو نبی پاک علیہ السلام نے آ کے ڈرایا ہے، جے اللہ نو منو گے تے کامیابیاں پا لو گے، جے اللہ نو نہیں منو گے اپنے اللہ دی نافرمانی کرو گے، پھر ناکامی تے تہاڈی بربادی ہوئے گی، تسی اللہ دے کولوں ڈرو۔ ڈرایا سانو نبی پاک نے، تے اس مقام تے اگلے مقام تے اللہ پاک نے فرمایا وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اے میرے نبی اساں پھر اللہ پاک فرما دینے اساں اپنے نبی نو اللہ دی طرف خدا دی طرف لوگاں نو بلان والا بنا کے بھیجے ہے، اساں اپنے پیغمبر نو روشن چراغ بنا کے بھیجے آئے۔ نور ہدایت اللہ نے عطا کیتا ہے، نبی پاک نے ظلم تے کفر دے اندھیریاں دے وچوں کڈ کے اللہ دی توحید دی روشنی دی طرف لوگاں نو رستے تے لگا دیتا، لیکن اللہ پاک نے
آپ نو اتنی عظمت اور فضیلت عطا کیتی ہے تے پھر کیڑیاں کیڑیاں چیزاں نے جنہاں نے نبی پاک علیہ السلام نو پہچانے ہے تے نبی پاک علیہ السلام دی قدر بھی کیتی ہے۔ سب تو پہلے اللہ پاک دے فرشتے اجے انسان اللہ پاک نے پیدا نہیں کیتے، اللہ پاک نے فرشتیاں نو پیدا کیتا جڑے اللہ پاک دیاں عبادتاں کردے نے۔ بے شمار فرشتے اے اللہ پاک دیاں عبادتاں کرنے والے، جے کوئی فرشتہ قیام دے اندر کھڑا تے قیام ہی کری جاندا ہے، رکوع اندر کھڑا تے رکوع ہی کری جاندا ہے، سجدے اندر چلا گیا تے سجدہ ہی کیتی جاندا ہے، جے کو تشہد بیٹھا تے تشہد بیٹھا ہے۔ اللہ دے فرشتے اللہ پاک دیاں تسبیحاں بیان کرتے نے تے اپنے اللہ دی تعریف کرتے نے۔ فرمایا اے لوگو، نبی پاک علیہ السلام فرماندے نے میری ہر ایک مخلوق نے قدر کیتی ہے، ہر ایک شے نے میری قدر کیتی ہے، تے دو مخلوقاں ایسیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا جنہاں نے میں محمد صلی اللہ علیہ وسلم دی قدر نہیں کیتی، ایک انسان تے دوسرے جنات نے۔ حساب بھی انہاں دوواں دا ہی اللہ نے لینا قیامت نو، انسان تے جن نو خاص اللہ نے پیدا ہی اپنی عبادت لی کیتا۔ ایک ہوئی دو ہستیاں جن تے انسان جنہاں نے اللہ دے پیغمبر دی قدر و اہمیت نو نہیں سمجھیا، جنہاں تے انساناں دے وچوں کوئی ایسے لوگ تے جنہاں نے اللہ پاک دیاں بغاوتاں کیتیاں نے، جنہاں نے اللہ پاک دیاں نافرمانیاں کیتیاں، انہاں وچ انسان بھی نے جنات بھی نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ دی حدیث ترمذی دے اندر نبی پاک علیہ السلام دا اللہ دے فرشتے کنہ کو حیا کر دینے، بلکہ اللہ پاک نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا دنیا دے لوگوں، میں اللہ پاک اپنے پیغمبر دے اتے درود و سلام بھیجنا، جنت وچ اللہ اپنے نبی دے درجات بلند کر دینے۔ جے نبی جیندہ جاگدا اللہ دی زمین دے اتے اللہ درود بھیج دینے، اللہ اپنے فضل و کرم اپنے نبی تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول کر دینے۔ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا تسی سارے ہی میرے پیغمبر تے درود پڑھیا کرو، کیونکہ تواڈا رب بھی تے تواڈے رب دے فرشتے تواڈے پیغمبر تے درود بھیج دینے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے کنیاں عظمتاں عطا کیتیاں نے، ایتھے فرمایا اللہ دے فرشتیاں دے متعلق فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ بھی میرے تے درود بھیج دین تے اللہ دے فرشتے بھی میرے تے درود بھیج دینے، تے اے ایمان والیو تسی بھی اللہ دے پیغمبر تے درود بھیجیا کرو، تسی بھی نبی تے درود بھیجیا کرو۔ اتنی عظمت اور فضیلت ترمذی اندر حدیث نبی پاک دی کیویں اللہ دے فرشتیاں پہچان کیتی ہے۔ اللہ دا فرشتہ آسماناں تے اللہ دے کولوں اجازت طلب کر کے کہنے لگا اے میرے خالق مالک، اے میرے اللہ رب العالمین، اے فرشتہ اللہ پاک دے سامنے عرض کر رہے ہیں، اللہ پاک دے کولوں اجازت مانگ رہے ہیں، اے میرے اللہ اگر مینوں تو اجازت دے دے میں تے میں تیری زمین تے جانا چاہنا۔ فرمایا میرے فرشتے زمین تے جان دا تیرا کی مقصد ہے؟ کہنے لگا اللہ جڑا تیرا آخری پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم میں چاہنا تیرے اس آخری پیغمبر دا تیری زمین تے جا کے دیدار کراں، تیرے پیغمبر دی جا کے زیارت کراں۔ میرا دل چاہتا ہے، میرے دل اندر تیرے پیغمبر واسطے بڑا جذبہ اور ذوق شوق ہے، میں جاواں تیرے پیغمبر علیہ السلام دا جا کے چہرہ ہی ویکھ لواں۔ اجازت اللہ کو منگیے کہ میں جانا چاہنا تیری زمین تے۔ فرشتے سمجھ دے نے نبی پاک دے مقام نو تاں کر کے فرشتہ اجازت مانگ دا نبی پاک دی زیارت دی۔ اللہ نے اجازت فرمائی کہ میرے فرشتے چلے جاؤ۔ اے اللہ دا فرشتہ آسمانہ تو چلن لگا۔ اللہ فرماندے نے اے میرے فرشتے جے تو میرے آخری پیغمبر میرے محبوب نبی کول چلے ہیں، خالی نہیں جانا، میں اس پیغمبر علیہ السلام دے واسطے تینوں دو خوشخبریاں دے کے بھیجنا۔ جا چلا جا اپنے دل دی مراد پوری کر کے نبی دا چہرہ تک لے، نبی پاک علیہ السلام نو جا کے ویکھ لے۔ اے میرے فرشتے دو خوشخبریاں لے جا۔ جدوں میرے پیغمبر دے نال تیری ملاقات ہوئے تے نبی پاک نو دو خوشخبریاں بھی دے چھڈی۔ یہ اللہ پاک دی طرفوں انعام، اللہ پاک دی طرفوں تحفہ ملیا۔ اے فرشتہ آسمانہ تو چلیا، نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر آ کے پیش ہو گیا۔ کتنا مقام اللہ پاک فرماندے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا قدر کرو، تعظیم کرو، عزت کرو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی۔ کنی عزت ہے فرشتے دے دل اندر۔ نبی پاک دی زیارت نو آسمانہ تو چلیا، آپ دی خدمت دے اندر پہنچیا تے کہن لگا اللہ دے نبی میں بڑی چاہت تے بڑی محبت بڑی پیار تے عقیدت دے نال میں تہاڈی خدمت دے اندر آسمانہ دا سفر طے کر کے آیا۔ فرمایا تیرے آن دا کی مقصد ہے؟ کہن لگا اللہ دے نبی تسی اللہ دے آخری نبی ہو تے میرا دل چاہیا میں اس پیغمبر دی زیارت ہی جا کے کراں۔ این نکلن لگیاں اللہ تو اجازت لے کے تے دو چیزاں اللہ پاک نے مینوں عطا کیتیاں نے، دو خوشخبریاں اللہ پاک نے دتیاں نے جیڑیاں میں تہاڈی خدمت دے اندر پیش کرن لگا۔ فرمایا میرے کول آن والے اللہ دے فرشتے، دس او خوشخبریاں کیڑیاں نے؟ اللہ دا فرشتہ کہن لگا ایک پہلی خوشخبری جیڑی اللہ پاک نے توانوں بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا عطا کیتی ہے، جدوں جنت اندر جائے گی اللہ پاک ساریاں نیک سالے جیڑیاں جنتی عورتاں ہون گیاں انہاں ساریاں عورتاں دی سردار اللہ تہاڈی بیٹی فاطمہ نو بنا دیتا ہے۔ تسی خوش ہو جاؤ، تسی دنیا تے لوگاں دے نبی جے، لوگاں دے رہبر تے رہنما جے۔ تہاڈی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا جنت اندر جائے گی تے سرداریاں کرے گی۔ اللہ پاک نے تہاڈی اولاد نو جنت دی سرداری عطا کر دیتی ہے۔ تے دوسری خوشخبری نبی پاک دی خدمت اندر کہ جڑے تہاڈے سیدہ فاطمہ رضی اللہ عنہا دے وچوں پیدا ہون والے تہاڈے نواسے سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہما جدوں اے جنت دے اندر جان گے اللہ تہاڈی امت دے جڑے نوجوان لوگ جنتی ہون گے اللہ اینا سارے نوجوان نیک جنتیاں دے سردار حسن و حسین نو بنا دیتا ہے۔ اے دو خوشخبریاں اللہ پاک نے اپنے نبی نو عطا کیتیاں نے۔ پہچان گئی ہر چیز مقام مصطفیٰ کیا ہے، نبی پاک دا ادب و احترام کیے، اللہ دے فرشتے نبی پاک دا حیا کرن، اللہ دے فرشتے نبی پاک دے نال محبت دا اظہار کرن۔ ایک گیا گزریا انسان تے دوسرا جن
اے نبی پاک علیہ السلام دی نافرمانی کرے تے دوسرے مقام تے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک تے اللہ دے فرشتے سب تو پہلے نمبر تے اللہ دے فرشتیاں نے نبی پاک علیہ السلام دی پہچان کیتی ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ اللہ پاک فرما دے نے تسی ایمان لے کے آؤ سب تو پہلے اپنے اللہ تے لِتُؤْمِنُوا بِاللَّهِ ایمان لے آؤ اپنے اللہ تے اور دوسرے مقام تے فرمایا وَرَسُولِهِ تے اللہ دے رسول تے بھی ایمان لے کے آؤ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ایمان اللہ تے پھر ان دے پیغمبر تے ایمان لے آن دے بعد اے لوگو پھر میرے پیغمبر دی تعظیم اور توقیر نو سمجھو پھر میرے نبی دی قدر کرو عزت کرو میرے نبی دا ادب و احترام کرو اللہ پاک نے سانو پابند کر دیتا ہے میرے پیغمبر دا خیال کرو میرے پیغمبر دا حیا کرو ان دی تعظیم کرو عزت کرو جتھوں میرا نبی توانو روکے اتھو رک جایا کرو اللہ دے فرشتے نبی پاک دے مقام نو سمجھ دینے پہچان گئے اللہ پاک دے فرشتے تے دوسرے مقام تے جنہ پہچان لے آؤ کامیاب ہو گئے اے تے اللہ دے فرشتے نے تے دوسرا مقام ہے نبی پاک علیہ السلام دے ماب دے مقام و مرتبے نو جیڑے اللہ دے پیغمبر علیہ السلام نو پہچانن والے فرشتیاں تو بعد جنات بھی نے جڑے اللہ دے پیغمبر نو پہچان لیندے نے انہاں جنہ دے وچوں نیک بھی نے تے بد بھی نے جویں انساناں دے وچوں نیک تے برے ایویں جنات دے اندر بھی نیک تے برے نے جنہ نے نبی پاک علیہ السلام دی کیویں قدر کیتی ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام اللہ پاک دے کلام قرآن مجید دی تلاوت کر لینے تے اللہ دے پیغمبر علیہ السلام تلاوت کر لینے قرآن مجید نو پڑھ رہنے ادھرو ایک جماعت جنہ دی نبی پاک دے کولو گزر رہی ہے غالباً 1000 جنات دی جماعت ہے تے اے جنہ دی جماعت سیدنا موسیٰ علیہ السلام دی قوم دینے موسیٰ علیہ السلام دے دور دی جماعت جنات دی نویں نبی پاک دے کولوں گزری تے کنہ دے اندر نبی پاک دی تلاوت دی آواز پہ گئی تے اے جنات اوتھے ہی کھڑے ہو کے نبی پاک دا قرآن سننا شروع کر دیندے نے آخرکار آپس اندر ایک دوسرے نو مخاطب ہو کے آندے نے آج اساں اللہ دے نبی دے کولوں قرآن سنے ہے نبی نے اللہ دا کلام پڑھے ہے اساں اپنے کنہ نال سنے ہے تے بہترین موقع جسی اندے تو فائدہ نہ اٹھایا تے کسی اسی تباہ و بربادی نہ ہو جائیے اندہ حق اے بند ہے جس پیغمبر نے قرآن دی تلاوت کیتی تے اساں نبی دی زبانوں قرآن دی تلاوت سنیے ہن آکھ اے خوئی بند ہے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا آج دے بعد اسی اللہ دے نال وعدہ کرنے ہیں کہ آج دے بعد اللہ اسی کدے بھی تیرے نال شرک نہیں کرانگے کیونکہ اساں تیرے نبی دی زبان تو تیرا کلام سنے ہیں قرآن مجید دی تلاوت سنیے شرک تو ہی توبہ کر لئی اس جنات دی جماعت نے نبی پاک نو پہچانے کہ آخر اللہ دا نبی جڑا قرآن دیاں تلاوتاں کرتا پہ ہے نبی پاک دے مقام و مرتبے نو سمجھ گیا جنات دی جماعت جنہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا تے نبی پاک علیہ السلام تو قرآن سن کے کہن لگے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا آج دے بعد اسی اللہ دے نال کدے بھی شرک نہیں کرانگے سمجھ آ گئی اللہ دے کولو ڈر گیا نبی پاک دے کولو قرآن دی تلاوت سنن دے بعد جنات نے نبی پاک دی پہچان کی تھی انسان کیوں نہیں کردہ آخر اللہ پاک نے 30 سپارے سانو عطا کیتے نے نبی پاک علیہ السلام تے وحی نازل کی تھی جنات نے چھوٹا جا مقام قرآن دا سنیا تے شرک تو توبہ کر کے مواحد بنن دی کوشش کی تھی اسی پیدا بھی مسلمانہ دے گھر دے اندر جینا مرنا ساڈا مسلمانہ دے گھر دے اندر ساڈا لین دین مسلمانہ دے نال
خاندانی طور تے اساں مسلمان، لیکن اسی اپنے آپ تے ویکھیے کیا اساں اللہ دے پیغمبر دی کنی کو پہچان کیتی تے آپ دا حیا اور آپ دی قدر کنی کو کیتی ہے۔ اساں بھی کدے وعدہ کیتا ہوئے کہ آ حدیث نبی پاک علیہ السلام دی اساں سن لئیے یا اساں پڑھ لئیے، اج دے بعد اسی نبی پاک دی حدیث سنن پڑھن دے بعد اللہ نال شرک نہیں کران گے، اج دے بعد حرام نہیں کھاواں گے، کیونکہ سانو نبی پاک نے منع کیتا ہے۔ ساڈے تے نبی پاک علیہ السلام دی حدیث دا اللہ پاک دی کتاب قرآن مجید دا رنگ کیوں نہیں چڑھدا؟ اصل اندر ساڈے دل جیڑے نے اسی اندر دے کوڑے ہو چکے ہاں، ساڈے دل دے اندر زنگ لگ چکے ہیں، جن دی وجہ تو نہ ساڈے تے قرآن تے نہ حدیث اثر کرتا ہے۔ جنات دی جماعت کہہ رہی ہے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، کہ اساں قرآن سنے ہیں، قرآن نبی دے کولوں سنے ہیں تے حق بند ہے، اج دے بعد اسی اللہ نال شرک نہیں کران گے۔ تے تیسری کیڑی مخلوق جنہیں نبی پاک علیہ السلام دا مقام و مرتبہ سمجھے ہے، اس مخلوق نے بھی اللہ دے پیغمبر علیہ السلام دی پہچان کیتی ہے۔ اس مخلوق دا نام پتھر پہاڑ، پہاڑ تے پتھر بھی جان دینے کہ نبی پاک کون ہے۔ انسان تے جن نہیں جاندا کہ نبی پاک دا مقام و مرتبہ کیے۔ پہاڑا نے بھی نبی پاک علیہ السلام دی عزت آپ دا ادب کیتا ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی مسلم دے اندر حدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام دے نال ابو بکر، عمر، عثمان و علی، طلحہ، زبیر اور سعید رضی اللہ تعالی عنہم نبی پاک علیہ السلام دے نال تے آپ ہیرا پہاڑی دے اوپر تشریف لے گئے۔ جدوں ہیرا پہاڑی دے اتے نبی پاک علیہ السلام تشریف لے گئے، اس پہاڑی نو بڑی خوشی ہوئی، اس پہاڑی نو بڑی خوشی تے بڑے چاہ دے نال اس پہاڑی دے اندر حرکت شروع ہو گئی۔ اے پہاڑی بھی شرف محسوس کر دیے کہ اللہ پاک دی زمین اتے ہیرا دی پہاڑی کتنی خوش قسمت ہے جن دے اتے نبی پاک علیہ السلام دے مقدس قدم لگ رہے نے۔ خوشی دا عالم تے اینی کو خوشی محسوس کیتی، اینا جذبہ اس پہاڑی نے پیش کیتا، اس پہاڑی نے ہلنا شروع کر دیتا، جنبش آ گئی، حرکت شروع کر دیتی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس کن ہیرا ایک بار نبی پاک علیہ السلام نے صرف ایک بار فرمایا۔ جدوں پہاڑی اتے نبی پاک تے آپ دے صحابہ کھڑے نے، پہاڑی ہل رہی ہے، اے پہاڑی بھی جذبے تے شوق نال حرکت کر رہی ہے۔ نبی پاک دا مقام و مرتبہ سمجھ دیے تے اپنی قسمت تے خوش ہو کے نبی پاک علیہ السلام دی آمد تے خوش ہو کے ہلنا شروع کر رہی ہے۔ تے جدوں نبی پاک علیہ السلام نے کیا اس کن ہیرا، اے ہیرا پہاڑی رک جا، ٹھہر جا، رک جا، اپنی حرکت بند کر دے۔ صرف ایک بار حضرت ابو ہریرہ بیان کرتے نے، ایک بار نبی پاک نے فرمایا تے پہاڑی نے ایک بار نبی دی بات سن کے فوراً اندے تے عمل کر لیا۔ اے پہاڑ نبی پاک دی عزت کر دینے، لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پہاڑا نے بھی نبی پاک دی عزت کی تھی، ہیرا پہاڑی نے فوراً اپنی حرکت ختم کر دیتی۔ اے تے ہیرا پہاڑی ایک مرتبہ نبی پاک علیہ السلام اللہ دے پیغمبر احدہ پہاڑ جن دے نال نبی پاک علیہ السلام محبت دا اظہار کرتے نے، آپ ابو بکر، عمر و عثمان رضی اللہ تعالی عنہم اے تین نبی پاک دے غلام آپ دے نال آپ چل دے احدی پہاڑی تے تشریف لے گئے۔ تے جدوں احدی چوٹی اور بلندی تے جا کے کھڑے ہوئے تے اس پہاڑی نو بھی اینی سعادت جدوں نصیب ہوئی تے خوشی نال
ओहद पहाड़ दे अंदर भी हरकत आ गई, इन्हें भी हिलना शुरू कर दिता। नबी पाक अलैहिस्सलाम अपना मुकद्दस कदम, अपनी अड्डी मुबारक इस ओहद पहाड़ दे उत्ते मार के फरमाते ने, उस बुत ओहद, ऐ ओहद पहाड़ रुक जा। फरमाया फमा अलैका इल्ला नबीयुन, तेनू पता नहीं इस वक्त एक अल्लाह दा नबी है जिहड़ा तेरे उत्ते खड़ा है। ये पहाड़ भी खुशी नाल हिल रहा सी कि नबी पाक मेरे ते तशरीफ ले आए ने, लेकिन नबी पाक दा तशरीफ ले आना आम बात नहीं। नबी पाक दे आन दे नाल अल्लाह पाक ने साडे अकायदो नज़रियात तब्दील कर दिते, सोचां ज़हन बदल दिते। जिस बंदे दी नज़र अंदर माँ बहन बेटी दी कोई इज्जत नहीं सी, नबी पाक आए ने ते ओ भी इन्हां दियां इज्जतां दी रखवाली करने वाले बने। नबी पाक ने हलाल ते हराम दी तमीज़ दसी। ये पहाड़ दे अंदर इन्नी को मुहब्बत आई, इन्हें अपनी मुहब्बत का इजहार किया ते हिलना शुरू करता। आप फरमाते ने उस बुत ओहद, ऐ ओहद पहाड़ तू रुक जा। फमा अलैका इल्ला नबीयुन, इस वक्त एक अल्लाह दा आखिरी नबी जड़ा तेरे उत्ते खला है। ओ सिद्दीक ते दूसरा मेरा यारे गार अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हो खड़ा है। ओ शहीदान ते दो तेरे उत्ते इस वक्त जिन्हां ने अपनी जान अल्लाह दे नाम ते कुर्बान करनी, दो शहीद खड़े ने। तेनू पता नहीं, एक ते नबी भी बड़ी अजमत ते फजीलत वाला, ते अबू बकर भी बड़ी अजमत ते फजीलत वाला, हजरत उमर व उस्मान रजी अल्लाह ताला अन्हुमा ये भी बड़ी अजमत ते फजीलत वाले। उस बुत तू रुक जा, तेनू पता नहीं केड़ा बंदा तेरे ते खड़ा है। लंबी चौड़ी बात नहीं, सारी जिंदगी हदीसां या कुरान सुनिया नहीं, इको हदीस इको फरमान नबी पाक अलैहिस्सलाम दा ओहद पहाड़ ने सुनिया ते फौरन ही अमल कर लिया। पहचान कर गया ओहद पहाड़ नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उस गुनेगार जिहड़ा नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत तो इराज करे, जिहड़ा अल्लाह पाक दे अहकाम दी नाफरमानी करे, उनदे तो ओहद पहाड़ भी बेहतर है, जिन्हें नबी पाक दी एक बार बात सुनी ते फौरन अमल पैरा हो गया। इनकी हरकत खत्म हो गई। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इनदे उत्ते खड़े ने ते खड़िया खड़िया पैर मारिया, हरकत खत्म हो गई। सिर्फ इको ही बात ते इको ही हुक्म ओहद पहाड़ नू दिता। नबी पाक अलैहिस्सलाम दी पहचान फौरन की थी। ले तुमिनु बिल्लाहि व रसूलिही व तुअज़्ज़िरूहु व तुवक्किरूहु, फरमाया तुसी अल्लाह ते भी ईमान ले आओ ते अल्लाह तो बाद उनके पैगंबर ते ईमान ले आओ, ते फिर अल्लाह दे ईमान ते नबी ते ईमान ले आने दे बाद फिर फरमाया ताज़ीम करो, तौकीर नू समझो, अजमत नू समझो, मेरे आखिरी पैगंबर दी इज्जत करो, मेरे नबी दा अदब व एहतराम करोगे ते तुहाडी इस दे अंदर कामयाबी होएगी। बल्कि तीसरी हदीस अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा, ये भी नबी पाक अलैहिस्सलाम दी बुखारी अंदर हदीस है। गज़वा अहज़ाब नबी पाक ने अपने सहाबा नू फरमाया, ऐ मेरे सहाबा, दुश्मन तो अपना दिफा करने वास्ते नबी पाक ने फरमाया खंदक खोदो। सहाबा ने खंदक खोदनी शुरू कर दी। एक चट्टान बहुत सख्त आ गई। सहाबा मुसाफिर ते परदेसी अपने रिश्तेदार कुनबा कबीला अपना मालो मता सब कुछ पीछे छड़ आए, सिर्फ नबी पाक अलैहिस्सलाम दी मुहब्बत लैके ते अल्लाह पाक दी तौहीद लैके नबी पाक दे नाल नाल ने। ते सहाबा काफ़ी दिनां दे भुखे प्यासे ते जिस्म विच ताकत ते कुवत भी खत्म हो गई ते कमज़ोरी जिवें जिस्म दे अंदर नमाया। नबी पाक दे भुखे प्यासे सहाबा इन्हां ने खंदक खोदियां खोदियां जदों इस सख्त चट्टान ते पहुँचे ते थकावट भी हो गई ते ये चट्टान भी सख्त आ गई। बड़ी कोशिश की इनू तोड़न दी, लेकिन चट्टान ना टुटी। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा बेबस हो गए ते अल्लाह
دے پیغمبر دی خدمت دے اندر جا کے پیش ہو کے اس چٹان نہ ٹوٹن دی شکایت پیش کرتی۔ کیسا عظیم نبی کہ جن دے سامنے صحابہ نے جا کے دسیا کہ اللہ دے نبی وہ چٹان نہیں ٹوٹ دی پئی، نبی پاک علیہ السلام نے دوبارہ کسی دی ذمہ داری نہیں لگائی، دوبارہ کسی نو حکم نہیں دیتا جاؤ جو آ کے دوبارہ کوشش کرو ٹوٹ جائے گی۔ نبی پاک کہہ دیں دے صحابہ جاننا بھی قربان کر دیں دے، لیکن نبی پاک علیہ السلام ادھروں مکے دے لوگ جڑے نبی پاک دے نالا دعوت رکھ دینے، جنہاں نے نبی نو مکے اندر رہن تے مجبور کیتا ہے، جنہاں نے نبی پاک نو مکے تو ہجرت تے مجبور کیتا ہے، نبی پاک بھی بڑے پریشان نے، لیکن اللہ پاک دی توحید دی وجہ تو سب کچھ قربان کیتا ہے۔ آپ بھی بھوکے پیاسے تے اپنے صحابہ نو نال لے کے ٹر پہ، فرمایا آؤ ذرا نشاندہی کرو نا کیڑی چٹان اے میرے صحابہ جیڑی احزاب دے میدان اندر خندق کھودیاں تواڈے تو بے قابو ہوگی ویر گئی ہے، جیڑی چٹان تواڈے اگے اڑ گئی ہے انہوں میں محمد صلی اللہ علیہ وسلم جا کے توڑاں گا۔ نبی پاک خود ہی چلے گئے، بلکہ ایک مرتبہ نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کر دینے، اسی ایک میدان دے اندر یا کسی مار کے اندر یا غزوے واسطے نکلے، نبی پاک بھی ساڑھے نال تے رستے اندر ایک جگہ تے رک گئے، فرمایا میرے صحابہ لیاؤن اپنے کھان پین دا اہتمام کرو، فلاں جڑا جانور ذبح کرو۔ ایک صحابی کہنے لگا میں اس جانور نو تکبیر پڑھ کے ذبح کرانگا، دوسرا کہنے لگا میں اس دی کھال اتاراں گا، تیسرا کہنے لگا میں گوشتیں دا بناواں گا، چوتھا پنجواں اپنی اپنی جگہ تے کوئی کہہ رہا میں نو پکاواں گا، کوئی کہنے لگا میں آگ واسطے بالن کٹھا کرنا۔ صحابہ ساریاں نے اپنی اپنی ذمہ داری سنبھالی تے اپنے اپنے کام نو نکل گیا، تے نبی پاک علیہ السلام بھی انہاں دے وچوں تھوڑا جا دور چلے گیا، تے کچھ دیر دے بعد نبی پاک علیہ السلام واپس آئے تے آپ دے ہاتھ مبارک دے اندر لکڑیاں لے آ کے نبی پاک نے رکھ دیتیاں۔ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر اے لکڑیاں تساں جا کے انی محنت تے مشقت کیوں کیتی ہے، اسیں آپ ہی سارا کچھ کر لینا سی، اساں اپنی ذمہ داری لگا لئی سی، کوئی ذبح کرے دا کوئی کھل اتارے گا، کوئی بوٹیاں بنائے گا، کوئی پکائے گا تے کوئی تواڈی خدمت جو پیش کر کے لوگاں نو کھانا کھلائے گا۔ اللہ دے نبی تساں انی محنت تے مشقت کیوں کیتی ہے، تسیں آرام دے نال بیٹھے رہندے، اساں کام کرن واسطے تواڈے نوکر تے خادم جو موجود ساں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ تساں اپنی ذمہ داری سنبھالی، اپنا کام کہہ دیتا میں فلاں کرانگا میں فلاں۔ اے میرے صحابہ میں تے اللہ دا نبی ہاں، میں تواڈے وچوں نکارا رہنا پسند نہیں کردا سا۔ فرمایا میں بھی اپنے حصے دا کام کرنا۔ کتنا عظیم نبی، کتنا عظیم لیڈر، امام الانبیاء، جیڑا اپنے صحابہ دی ذمہ داری لگا کے خود بھی نال چلے۔ نبی پاک علیہ السلام فرما دینے آؤ مینو دکھاؤ کیڑی چٹان۔ صحابہ نے اشارہ کر دیتا، نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر خدال پکڑی تے آپ اس خندق دے تھلے اتر گئے، تے نبی پاک علیہ السلام نے اس چٹان نو اپنی کھدال ماری، علمِ والا فزارہ بفعادہ کسیبہ، نبی پاک نے ایک بار کھدال ماریے تے ایس چٹان جڑی پہلے اڑی کھلیے صحابہ دے اگے، نبی پاک نے کھدال ماریے تے اے ٹوٹ کے ریزہ ہو گئی۔ اس چٹان نے نبی پاک علیہ السلام دے سامنے زد نو پسند نہیں کیتا، نبی دے سامنے اپنے آپ نو پختہ محسوس نہیں کیتا، نبی پاک علیہ السلام دے سامنے اڑن دی کوشش نہیں کیتی۔ ایک بار ہی نبی پاک نے کھدال ماریے تے اینا حیا اس چٹان نے کیتا، فوراں ٹوٹ کے ریزہ ہو گئی، جن دے تو صحابہ بے بس نے۔ نبی پاک علیہ السلام دا ہاتھ لگا کھدال وچی، اس چٹان تے اثر ہو گیا،
ये टुट के रेजा रेजा हो गया, अपनी अड़ी खत्म कर दी, अपनी जिद खत्म कर दी, अपनी आकड़ नू खत्म कर दिता। लेकिन साढ़े सामने कितनियां ऐसियां हदीसां नबी पाक अलैहिस्सलाम दियां, कदे असां भी इस बात ते गौर कीता होए, कदे असां भी इस बात ते फिक्र कीती होए। नबी पाक अलैहिस्सलाम पत्थर नू वो आप हुक्म देन ते फौरन रुक जाए, पत्थर नू खुदाल मारन ते फौरन टुट जाए। ते साडा दिल पत्थर तो ज्यादा क्यों सख्त हो गया है? आपस दे मामलात अंदर असी एक दूसरे वास्ते सख्त दिल क्यों हो चुके हैं? एक दूसरे दी इज्जत दे खिलाफ गल्लां क्यों करने आ? क्या पत्थर ते नबी पाक अलैहिस्सलाम दा हथ, आप दा हुक्म जेड़ा हुक्म नबी पाक दा असर करदा है, ते साडे दिल ते नबी पाक दा फरमान क्यों नहीं असर करदा? असी भी तो नबी दे उम्मती हाँ। इन्हां पत्थरां ने नबी पाक दी पहचान कीती है। इस चट्टान ने नबी दे अगे अड़ना पसंद नहीं कीता। जिस उम्मती नू नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया 3 दिन तो ज़्यादा अपने दूसरे मुसलमान भाई दे नाल दिल विच हसद और गुस्सा रखेगा, ते फरमाया 3 दिन दे बाद अगर माफ़ी मंग लवे तो माफ़ कर छड़े बेहतर, अगर माफ़ भी ना करें, अपने दिल नू साफ भी ना करे, तो माफ़ी भी ना मंगे, ना इस नू तू माफ़ करे ना वो नू माफ करे। फरमाया फिर अल्लाह पाक नो ऐ अड़िया बंदा जिन्हें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस नू ठुकरा दिता है, अपने दिल दी मन्नी है ते अपने दिल नू हसद नाल सख्त कर लिया है, ये उस पत्थर तो भी बंदा बद तारे जिन्हें नबी पाक दा फरमान सुनिया कि सिला रहमी नू नबी पाक पसंद करते ने, आपस अंदर सुलह करवान दा हुक्म देंदे ने, रिश्तेदारी नू जोड़न दा हुक्म देंदे ने, ते असां क्यों अड़ी करने आ नबी पाक दी हदीस दे खिलाफ क्यों चलने आ? क्यों अपने दिलां नू सख्त कीता? मरदे दम तक असां क्यों कलाम मुनकता कर देने आ? क्यों एक दूसरे नाल लैन देन बंद करने आ? क्यों साडियां नज़रां विच एक दूसरे दी अहमियत खत्म हुंदी है? क्या असीं इस पत्थर तो बेहतर नहीं? क्योंकि असीं ते अशरफुल मखलूकात हां। अल्लाह ने सानू सारी कायनात दे इंसानां दे विच, सारी कायनात दी मखलूक विचों सब तो बेहतर अगर अल्लाह पाक ने बनाया ते ओ इंसान है। साडे ते क्यों नहीं असर होया? असी अपनी आकड़ अड़ी क्यों नहीं छड्डी? असी अपनी जिद नू क्यों नहीं छड्डदे? साडी अना क्यों नहीं खत्म हुंदी? सानू कांदी खुशी है नबी पाक दी आमद दी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने सानू जोड़िया, असां एक दूसरे दी मुखालफत कीती है। नबी पाक सुलह दा हुक्म देन असी झगड़ा करिए, असी फसाद परसत ते अपने दिल अंदर दूसरियां वास्ते तंगी पैदा करिए। ना किसी दा माल साडे हाथ तो महफूज, ना साडे तो किसी दी इज्जत सलामत ते महफूज, ना असी किसी दी इज्जत दे सके ते ना किसी माल दे सके। ते असी है नबी पाक दे उम्मतियां, असी बदतारा गै गुजरियां, असा नबी पाक दी पहचान नहीं कीती। पहचान इस चट्टान ने कीती है जिंदे ते नबी पाक ने एक बार खुदाल मारी है ते टुट के रेजा रेजा हो गई है, जिन्हें नबी पाक दे अगे अड़ना पसंद नहीं कीता। साडी तो सारी जिंदगी गुजर गई, असा हदीस की तरफ रजू किया ही ना। किवें असी उम्मीद लगावांगे कल नू नबी पाक दे हथों जामे कौसर पीन दी? किवें असी नबी पाक दी शफात दे हकदार बनांगे? किवें बाजू तो फड़ के नबी पाक जन्नत दे अंदर सानू ले जाएगा? असां तां सारी जिंदगी नबी पाक दी सुन्नत ते आप दी हदीस दी मुखालफत करते रहे हैं। सिर्फ अपनी शक्ल सूरत नू संवारना, अपने बाजारां नू सजा के तस्वीरां लगान नाल नबी पाक दी मुहब्बत, ऐसी मुहब्बत की कोई ज़रूरत नहीं। मुहब्बत दिल दे अंदर जिमें नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा कहन लगे, जिन्ना नबी पाक नू पहचानिया कदर की, कह लगे अल्लाह दे नबी असा मूसा अलैहिस्सलाम दी कौम जैसे नहीं, तुसी सानू हुक्म फरमा दिओ असी समंदर दे अंदर भी छाला मारांगे। उन्होंने पहचान की है, ए पहाड़
نبی پاک دی پہچان کر گیا، بلکہ نبی پاک علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے میرے صحابہ میں احد پہاڑ دے نال محبت کرنا، فرمایا اس لئی محبت کرنا اے احد پہاڑ میں محمد دے نال محبت کردا ہے۔ احد پہاڑ نبی نال پیار کرے، نبی پاک علیہ السلام بھی فرمایا کر دے محبت احد پہاڑ دی جتلان دے، فرمان دے اگر میرے کولے احد پہاڑ دے برابر بھی سونا ہوندا تے میں اس سارے سونے نو اللہ دے راہ دے اندر خرچ کر دیندا۔ فرمایا میرے صحابہ جڑا بندہ فلان نے کی کرے احد پہاڑ دی محبت نبی پاک اظہار فرمان دے، جڑا بندہ کسے بندے دی جڑا فوت ہو جائے جا کے جنازہ پڑے، فرمایا اللہ انہوں احد پہاڑ جڈی نیکی عطا کرے گا، جڑا دفن کر کے آئے گا اللہ احد پہاڑ جڈی نیکی عطا کرے گا۔ نبی پاک بھی احد پہاڑ نال محبت کر دینے، اے پہاڑ تے پتھروں کے نبی پاک نال پیار کرن، اے نبی پاک علیہ السلام دا حیا کرن، اسی تا انسان تے پھر نبی پاک دے امتیاں ساڈا پتھراں تو زیادہ حق کے اپنے پیغمبر علیہ السلام دی بات مننا۔ نبی پاک علیہ السلام اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ بیان کر دینے، بلکہ نبی پاک علیہ السلام دی حدیث ہے، مسلم دے اندر نبی پاک دی حدیث آپ فرمان دے نے انی لعارف حجرن بمکہ تکانا یسلم علیہ، اے میرے صحابہ میں ایک پتھر ہے انہوں آج بھی جاننا، نبی پاک آندے نے اے میرے صحابہ میں اس پتھر نو آج بھی جاننا، او پتھر نبی پاک فرمان دے نے جڑا مینو جدوں اندے کولو گزردا تے مینو سلام کردا، پتھر نبی پاک نو سلام کرن، جس نبی نو پتھر تسلیم کرن تے ساڈی کیا اہمیت کی اوقات، اسی گلیاں بازار سجا کے نبی پاک دے طریقے دے خلاف، نبی پاک علیہ السلام جدوں جیندے جاگ دے نبی پاک اللہ دی زمین تے چل دے رہے، انہاں پتھراں نے جھک جھک تے نبی پاک نو سلام کیتے، اسمانہ تو بدلیاں دے ٹکڑیاں نے آ کے نبی پاک تے سایہ کیتا، جدوں نبی پاک علیہ السلام اللہ دے کول چلے گئے تے اللہ پاک نے اپنے پیغمبر نو پتہ نہیں پھر اپنے ہاں کتنا کو بلند مقام عطا کیتا ہوئے گا، جیندیاں جاگ دیاں پتھراں نے نبی پاک دا کلمہ پڑھ لیا، پتھراں نے ابو جال دی مٹھی دے اندر روڑاں بول کے نبی پاک دی گواہی دیتی، ساڑھے سینے دے وچوں نبی پاک علیہ السلام دی جو خالص دین واسطے محنت تے کوشش تے دعوت اے پیغام ساڑھی زبان تو کیوں نہیں جاری ہوندا، اساں خالص دین نو کیوں نہیں سمجھ دے، اساں دنیا تے رہ کے اپنی من مرضی اپنے دل دی من کے جدر ساڑھی آنکھ نے ویکھنا پسند کیتا ویکھ لیا، جو بولنا زبان نے پسند کیتا بول لیا، جو کان نے سننا پسند کیتا سن لیا، جو ہاتھ نے پکڑنا پسند کیتا پھڑ لیا، جدر نو پیر ساڑھے نے چلنا پسند کیتا چل پے، جو دل اندر آئی من لی، جو دل نے جندے مطابق فیصلہ اچھا نہ کیتا دل دی من کے چھڑ دیتا، اسی کتے اپنا حق تلاش کرانگے، اساں تا اپنی آنکھ دی منیے، اپنے ہاتھ تے منہ تے کان دی منیا، اپنے ہتھاں تے پیراں تے دل دی منیا، جے اسی اپنا ہاتھ اپنا پورا وجود اکھاں تے کناں تے منہ نکنو سارا جسم اسی نبی پاک دے تابعہ کر دیندے تے اسی اللہ دی زمین تے بڑے عرفہ تے اللہ بن جاندے، اسی کیویں پہچان کرانگے نبی پاک علیہ السلام دا حیا کنہ نے کیتا ہے، جنات بھی فرشتے بھی نبی پاک دا حیا کر دینے تے پہاڑ بھی نبی پاک دا حیا کر دینے تے اگلا مقام نبی پاک علیہ السلام دی اے بھی حدیث مسلم دے اندر، کیونکہ اللہ فرمان دینے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، فرمایا تُسی اللہ دے ان دے پیغمبر تے ایمان لے آؤ، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، پھر میرے پیغمبر دی تعظیم کرو ادب کرو، نبی پاک دی سنت دا حیا کرو، کیویں نبی پاک علیہ السلام دی سنت دا حیا، کیویں نبی پاک دے فرمان دا حیا، نبی دی قدر کس طرح کرنی ہے، جے سانو سمجھ نہیں آئی
آئی اینا پتھراں دے کولوں پوچھ لئیے جنات دے کولوں پوچھ لئیے اللہ دے فرشتیاں دے کولوں پوچھ لئیے نبی پاک دی قدر دا حق کس طرح ادا ہوئے گا جے پھر بھی سمجھ نہیں آندی تے اے مسلم دی حدیث دے مطابق نبی پاک علیہ السلام دی قدر اساں پوچھنی ہے اینا درختاں دے کولوں پوچھ لئیے جنہ درختاں بھی نبی پاک دا حیا کیتا تے آپ دی پہچان کیتی ہے حدیث مسلم دے اندر نبی پاک علیہ السلام ایک سفر اندر تے چل دیاں اللہ دے پیغمبر نو پیشاب دی حاجت ہوئی آپ نے دائیں بائیں سجے کھبے اگے پیچھے ویکھیا لیکن کوئی اوٹ تے آڑ نظر نہیں آئی نبی پاک بڑے عزت اور غیرت والے آپ کسے دے سامنے بیٹھ کے قضائے حاجت کرنا پسند نہیں کرتے اللہ دے پیغمبر علیہ السلام آپ نے دائیں بائیں ویکھیا کوئی چیز نظر نہیں آئی سامنے ایک چھوٹی جی وادی ہے اس وادی دے کنارے تے نبی پاک دی نظر پہ ایک درخت کھڑا ہے اللہ دے پیغمبر اس درخت دے کول چلے گئے اللہ دے نبی نے جا کے اس درخت دے ان دی ٹہنی نو پکڑیا تے نبی پاک علیہ السلام فرماندے نے ان قادی علیہ بے اذن اللہ اے درخت میں اللہ دا نبی ہاں میرے نال چل پے اس درخت نے تحقیق کر لی نبی نو تسلیم کر لیا اے درخت نبی پاک دے نال ٹر پیا تھوڑا جہا اگے نبی پاک علیہ السلام گئے تے وادی دے کنارے جڑا دوسرا درخت کھڑا ہے نبی پاک نے اس درخت دی ٹہنی پکڑی تے اینوں بھی آپ فرماندے نے ان قادی علیہ بے اذن اللہ اللہ دے حکم دے نال آ میرے نال چل پے صحابہ بیان کردے نے اسی انہاں درختاں نو انج ویکھدے پے ہاں نبی پاک دے نال ٹر لینے ایک ہاتھ اندر نبی پاک دی ایک درخت دی ٹہنی ہے دوسرے ہاتھ اندر دوسرے درخت دی ٹہنی ہے نبی پاک چل دے پینے تے اے درخت نبی پاک دے نال انج چل دے نے فرمایا جویں اٹھ نو نکیل پائی ہوئے تے اون دی رسی اون دے مالک نے پکڑی ہوئے تے جویں تابعہ دار اٹھ اپنے مالک دے پیچھے چل دا اے درخت نبی نال انج جا رہا سی کیویں حیا کیتا درختاں نے انہاں نو نبی پاک تھوڑا جا دور لجا کے تے دوسری بات نبی پاک فرماندے نے انہاں درختاں نو نبی پاک کی کہہ رہے نے التائما علیہ بے اذن اللہ اے دو درختوں تسی آپس دے اندر مل جاؤ میرے واسطے آڑ بنا دیو میرے واسطے مل جاؤ التائما علیہ بے اذن اللہ اللہ دے حکم نال دوواں درختاں نبی پاک نے آپس اندر جڑن دا حکم دیتا اے دوویں درخت جڑ گیا نبی پاک نے قضائے حاجت کی تھی پیشاب تو فارغ ہوئے نبی پاک علیہ السلام تے آپ نے انہاں دوواں درختاں نو اشارہ کیتا جاؤ تانوں اجازت ہے اپنی جگہ تے چلے جاؤ اے زمین دا سینہ چیر دے ہوئے اسے وادی دے کنارے تے جتھے پہلے سی درخت جا کے اس جگہ تے قائم ہو گئے جے نبی نے نانو آکھیا التائما علیہ بے اذن اللہ فرمایا جڑ جاؤ مل جاؤ تے دوویں درخت مل گئے ساڑھے تو یہ درخت بہتر نبی پاک نے فرمایا جدو تسی جماعت اندر کھڑے ہو تے مل کے کھڑے ہویا کرو قدم نال قدم تے کندے نال کندہ ملا کے تے اسی خلا کیوں چھڑنے آ کیا اساڈا ایمان اینا درختاں جتنا بھی نہیں جنہاں نے نبی پاک دی سن کے تے فوراً عمل کر کے آپس دے اندر مل گئے اے تے درخت نے نبی پاک علیہ السلام اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا حیا اللہ دے زمین تے رہن والے جانور بھی کر دینے صحابہ بیان کر دینے ایک مرتبہ نبی پاک علیہ السلام تشریف فرمانے تے صحابہ کہنے لگے اللہ دے نبی ذرا پیچھے ہو جاؤ پیچھا ہٹ جاؤ ایک فلاں صحابی دا اٹھے اے ہلکا ہو چکے ہیں پاگل ہو چکے ہیں اللہ دے نبی کتے دوڑا نقصان ہی نہ کر دے وے صحابہ اپنی جان بچان واسطے پیچھے ہٹ رہنے تے نال نبی باغ دے نال محبت دا اظہار اپنی جان تو بڑھ کے اپنے پیغمبر دا دفاع کر دینے آپ فرمان دینے میرے صحابہ خاموش ہو جو رک جاؤ بولن دی ضرورت نہیں صحابہ خاموش ہوئے اے اٹھ سدھا نبی باغ علیہ السلام دے قریب آیا نبی پاک علیہ السلام نے ان دے سر تے اپنا دستے شفقت رکھیا اللہ دے پیغمبر نے ان دے سر تے اپنا ہاتھ پھیرنا شروع کر دیتا اس اٹھ نے نبی پاک علیہ السلام دے قدمہ دے اندر اپنا سر رکھ دیتا انی تعظیم کی تھی
इन्नी पहचान की पैगंबर अलैहिस्सलाम दी ते आप दा हाथ फेरन दी वजह तो अल्लाह ने इस बीमार ते पागल हल्के उठ नूं अल्लाह ने शिफा दे के तंदुरुस्त बना दिता। नबी पाक दे सहाबा वेख के कहन लगे अल्लाह दे नबी ए ते अल्लाह दी मखलूक जानवर तुहानू सजदा करदे ने, जानवर तुहाडे पैरां च अपना मत्था टेकदे ने। अल्लाह दे नबी साडा ते ना जानवरां तो ज़्यादा हक बनदा है, असीं तुहाडी तज़ीम वास्ते तज़ीमन क्या तुहानू सजदा करिया करिए, असीं तुहाडे अगे झुकिया करिए। आ फरमांदे ने खबरदार ए ते जानवर है, फरमाया तज़ीमन नबी भी होएगा उन्होंने भी सजदा करोगे ते ए भी शिरक है। कैसा नबी साडा अजीम, असां किन्नी को उस पैगंबर दी कदर कीती है। एक जानवर नबी पाक दा दूसरा सहाबा की बयान करते ने नबी पाक अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर एक उठ पेश होया ते इंज महसूस हुंदा बिल बलांदा पिया जिवें ए उठ रोंदा है ते चीखो पुकार करदा होया नबी पाक दे कोल आ गया। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम इंदी कन पटी ते हथ रखिया, नबी पाक अलैहिस्सलाम ने नू प्यार दिता, दस्ते शफकत फरमाया ते इस उठ ने खामोशी इख्तियार कर लई। जदों उठ खामोश हो गया आ फरमांदे ने मेरे सहाबा दसो आ उठ किस बंदे दा? सहाबा कहन लगे फलां बिन फलां बंदा। फरमाया नू जरा मेरे कोल लेके आओ। उस उठ नू नबी पाक दी खिदमत दे उस बंदे नू उठ दे मालिक नू पेश किया। आ फरमांदे ने अल्लाह दे कोलों डर जा, ऐसा अपने उठ दे मामले अंदर काम ज्यादा लेना ते खुराक थोड़ी देना, चारा बहुत थोड़ा ते कम बहुत ज्यादा। अज ते इस उठ ने मेरे सामने शिकायत की है, ये उठ भी समझदा पहचान करदा है जदों नबी हाजिर नाजर होए, जींदा जागदा होए, अल्लाह दी जमीन ते नबी मौजूद होए, नबी तो अलावा कोई किसी किस्म दा कोई किसी किस्म दा कम होए, कोई किसी किस्म दी शिकायत होए, सब तो ज्यादा हक नबी दा वो शिकायत नबी दे सामने की जाए। उठ ने अपनी शिकायत नबी दे सामने पेश की, नबी पाक ने उनका हल कर दिता। फरमाया जे इंजी तू करता रवेगा ए उठ दे मालिक फिर समझ लै तेरी जन्नत खतरे अंदर चली जाएगी। इस उठ ने अज ते रो के नबी पाक नू विखाया, नबी पाक दे कदमां अंदर अपना सर रखिया। जे इन्हें अपने आंसू अल्लाह दे सामने गिरा दिते ते जे अल्लाह ने तेनू पुछ लिया तो फिर अल्लाह नू की जवाब देगा? फरमाया अपने उठ दे मामले अंदर अपने उठ तो कम थोड़ा लिया कर, इनू खुराक ज्यादा पाया कर। ये उठ ने पहचान की थी नबी पाक दी, जिथे आप मौजूद ने उथे उठ ने नबी दी अदालत अंदर केस किया, शिकायत की थी। जदों नबी पाक अलैहिस्सलाम चले गए फिर सानू किसे मसले की जरूरत पै जाए, किसे शिकायत की जरूरत पै जाए, असां अपने ज़मीर की अदालत के अंदर वो फैसला रखते फिर नबी पाक दा फरमान ते आप दी हदीस कुरान नू पढ़ांगे, हदीस नू पढ़ांगे, अल्लाह साडी इस्लाह फरमा देगा। असीं इस मसले के अंदर इंसाफ करके कामयाबी तक पहुँच जावांगे। असां किन्नी को नबी पाक दी अजमत का ख्याल किया, किन्ना को नबी पाक दी इज्जत की है, नबी पाक अलैहिस्सलाम नाल सानू किन्ना को प्यार ते मुहब्बत है। नबी पाक अलैहिस्सलातो वसलाम इन्हां दिनां दे अंदर एक साल बाद असीं बाजार सजा के गलियां दे अंदर सफाइयां करके अपनी मुहब्बत का सबूत दईए, दिल नू साफ ना रखिए, किसी दूसरे मुसलमान बंदे दे नाल सलाम लेना पसंद ना करिए। कांदी साड़ी मुहब्बत है। नबी पाक अलैहिस्सलाम एक दिन अपने घर दे अंदर नबी पाक तशरीफ ले आए। माँ आयशा रजी अल्लाह अनहा फरमांदियां ने सामने जड़ी साड़ी अलमारी है इंदे उत्ते एक मैं कपड़ा लटकाया जिंदे उत्ते तस्वीरां जानदार दियां ने। नबी पाक ने वेख्या ना पसंद किया, फरमाया आयशा तेनू पता नहीं तू ते नबी दी बीवी है, ये नबी दा हुजरा ते नबी दा घर है। फरमाया तेनू पता नहीं जिस घर दे अंदर दो चीज़ां मौजूद होन, एक तस्वीर मौजूद होए ते दूसरा शौक दे नाल जड़ा कुत्ता रखिया होए, जेड़े घर दे अंदर कुत्ता ते तस्वीर मौजूद होए उथे अल्लाह दी रहमत दा फरिश्ता नहीं आंदा। ते मैं ते अल्लाह दा नबी हां ते घर मेरा आप बाहर चले गए ते कुछ देर बाद दोबारा पलट के आए। माँ आयशा ने फौरन नबी पाक दी हदीस नू मन्निया, इस नू उतारे, इस कपड़े नू उतार के अम्मा आयशा
والیاں نے اندا گدا تیار کر کے نبی دے آن تو پہلے بچھا دیتا. اللہ دے پیغمبر تشریف لے آئے تے نبی پاک نے ویکھیا الماری صاف ہے. آپ اس گدے دے اوپر بیٹھ گئے. نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ رضی اللہ تعالی عنہا ہون پاویں نہ تے تصویراں بنیاں کیوں نہیں لیکن انہاں تصویراں دا ادب و احترام ختم ہو گیا ہے. انہاں دی عزت تکریم ختم ہو گئی ہے. دیوار دے نال ٹنگیاں سی تے ادب سی انہاں دی عزت سی لیکن اسی انہاں دے اوتے بیٹھ گئے ہاں. انہاں تصویر نو بنایا کٹ کے اس کپڑے نو تساں کٹیا ہے. اندا جسم دے دو ٹکڑے ہوئے دا ادب ختم ہو گیا ہے. نبی پاک علیہ السلام پھر اس گدے دے اوتے بیٹھ گئے تے جس گلی اندر جس بازار دے اندر تصویراں لٹکائیاں جان تے اس جھنڈے دے اوتے نبی پاک علیہ السلام دے جتی مبارک نالین مبارک دی تصویر بنائی جائے. پھر محبت دا اظہار کیتا جائے. اس جتی نو لہرا کے نبی پاک دا استقبال نہیں بلکہ نبی پاک علیہ السلام دی توہین ہے. اپنے باپ دا کدے بندہ جتی لہرا کے استقبال کرے پتہ پھر چلے گا ان دے اندر ادب کے احترام ہے ان دے اندر عزت کے تکریم ہے. نبی پاک اوتھے جاندے ہی نہیں جتھے تصویراں نے. نبی پاک جتھے کتے نے انہاں دے گھر اندر نبی با نے فرمایا رحمت دا فرشتہ نہیں. جتھے تصویراں تے جتھے بت نے تے جدوں ساڈے کولے ساریاں چیزاں موجود ہون گیاں اللہ دی رحمت دا فرشتہ کدوں آئے گا؟ کیویں اسی اللہ دی رحمت دے مستحق ہوواں گے؟ جے رحمت دا فرشتہ آیا ہی نہ تے اسی رحمت تو خالی ہوواں گے. اس واسطے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. اسی قرآن پڑھیے اللہ فرماندا ہے تسی اللہ تے ایمان لے آؤ میرے نبی تے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. پھر تسی میرے نبی دی تعظیم کرو ادب کرو عزت کرو. جتھوں روکے میرا نبی رک جاؤ جتے حکم دے سب کچھ قربان کر دیو. ساڈی کامیابی اس اندر کہ نبی پاک دی ہر حدیث ہر سنت عمل کر کے اپنی زندگی اندر عملی طور تے اسی مسلمان بن جائیے تے ان دے اندر ہی ساڈی کامرانی تے کامیابی ہے. اس واسطے اللہ پاک میری اور آپ سب دی رہنمائی فرمائے. خالص دین اللہ سانو سمجھ عطا فرمائے. صحیح معنی اندر اللہ سچی محبت اپنے پیغمبر دی سانو نصیب فرمائے. وما علینا الا البلاغ.